اوئے ہوئے ہوئے۔ اوے، ایہہ توں سر دوپہری کدے وگ گیا ایں؟ ہیں؟ سر دوپہری کدے وگ گیا ایں؟ ایہہ مینوں گل دسو۔ ہاں۔ ایہہ نہ تسی ٹھڈے مان ہو تے نہ تتے مان ہو۔ او مسیت وچ نماز تے وی جاویے تے چھت تریندی، او تے مولوی نال تیریاں گلاں تریندا رہیا۔ تیریاں دائیں تیریاں ساجیاں ہن، مولوی نال بڑا نتر وچ بہہ تے ہس ہس تے گلاں پئے تریندے آ۔ تہاڈا چھت توں نہیں جاندا۔ مائی، میں شک والی گل نہیں کیتی۔ میں اگے ویکھیا توں اتھے کوئی نہ بیٹھا ہویا۔ میں کہیا پتہ نہیں سر دوپہری کدے چلا گیا، بھئی دھپ کیڈی ڈاڈھی ہے، گرمی کتنی ہے، پکھے تے آ کے سیں جاویں آ۔ بالا چھت لا تے ماہی دے تالو چ ٹھوک تے دو بٹھات تر چھڈ۔ ماہی وی سدیندی پئی ہے تے چھت وی ٹھوتی تھلی۔ او سر دوپہر آں، تینوں پتہ اج بہوں گرمی پوندی پئی۔ تے میں موٹر تے جا تے نہاتا۔ نوں اعتبار تاں آ تپڑے میں ہتھ لا لا۔ چنگا کیتا ای نال ہے۔ اچھا کیتے، ہن کوئی سکون آیا نا، میں تے توں تاں اپنے آپ توں توئے نہیں نواونا بھئی جا تے ودھ جا تے نال صابن چا دینی آں یا چپڑا دینی آں۔ مڑ میں تے ناونا ہی ہاں۔ میری گل سنو، توں جو موٹر تے جانا ہے ناون کر، اودوں توں آنا ہے واپسی ٹر کے۔ تے ایڈی ڈاڈھی گرمی جے تو پے گیا، تیری خدمت میں نہیں کرنی پینی، بخار ہو گیا تے۔ ایڈیاں ہمدردیاں نہ کر، جیہڑا پیار پئی دیندی ہے، تینوں راہ دے وچ بخار ہو جاسی تے گرمی دی وجہ توں تینوں اینج ہو جاسی ہٹ تے مینوں پٹیاں کرنیاں پوسن۔ صرف چاہنی ہے گھروں باہر نہ نکلے۔ ایہہ تے میں چاہنی ہاں کہ ہر ٹائم تے میری اکھی دے اگے بیٹھا رہ، گھروں باہر جایا نہ کر، جدے جاویں میں نال لے کے جایا کر۔ ہاں، تیرے پیسیاں ہی تے ڈاچیاں اس ہتھ لد تے ڈھلنیاں جیہڑیاں بہہ تے اتھے تھاونیاں نوں، ہے نا؟ میرے پیکیاں تینوں کوئی شے دتی وی تے میں کوئی نہیں دیون دینی۔ جیہڑی انہاں ادھے دتی ہے، میں اس توں ہی رجیا تھلا، پچھوں انہاں تی دیونا۔ میرے پیکیاں توں کیوں جاننا ہے؟ میں کدی تیرے گئی ہاں پیکیاں؟ یا تیرے ماں پیو دے بارے کدی کوئی گل کیتی ہے؟ گل جیہڑی کرنی ہوندی صرف میرے تک کیتی کر، میرے پیکیاں نال نہ کیتی۔ ہاسے دی گل ہے، توں تاں کبڑی گئی۔ ہاسے دی کیہڑی گل ہے بھئی توں کبڑی گئی ہے؟ جس ٹائم کوئی گل کرو تیرا میں خیال وی کراں تاں وی بھیڑی آں، نہ خیال کراں تاں وی بھیڑی آں۔ اج ایہہ رت جلدا سدھے پلٹی دیا، بہوں سوہنی لگدی پئی ہے۔ مینوں کجل پسند ہے، میں پینی آں۔ ہیں؟ مینوں کجل پسند ہے۔ اج تاں ہوٹھ وی انج پئے لگدے جویں مصالحے سٹن والی متار نہیں ہوندی۔ آ ڈوڈی والیاں مرچاں سٹیویں تاں سوہنی لگدی ہے۔ اج انجے لگدی پئی تے سوٹ دی تاں مڈھوں اس آسے بس بس ہوئی تھلی۔ مکھن نہ مینوں لا، تیرے نال میں لڑی بیٹھی ہاں۔ اے جویں ماسی ستو نہیں ودی 65 سال دی سوٹ پا تے۔ سوٹ تاں انج پیا۔ اے تسی ستو نوں کیوں توں چکی رکھدا ہے؟ ستو شودی مر گئی، مڑ وی تسی اوہدے مگر لگے ہوئے ہو۔ اچھا، انج تارو، تندوری تا۔ کیوں؟ بتاؤں سٹ وچ سوہنا بڑتھا بنا۔ تے اوراں دو پھلتے لایا، لسی وی لایا۔ میں تندور توں روٹیاں لوا لیاونیاں، نہ میتھوں تندوری تپدی ہے، نہ میں دھپ وچ کوئی روٹیاں لاؤں۔ سمجھ آئی؟ اوتھوں دائی کولوں سالن لے لیساں گے 50 روپے دا۔ او تیوں اپنے آپ تے دڑا دھتوں ہے، مائی تیرا رنگ کالا ہو جاسی۔ نالے تندوری تے میرا رنگ کالا کوئی نہیں ہونا۔ جیہڑیاں دھپ توں لکڑیاں چا کے تندوری اچ سٹاں، مڑ نہ اگ لاواں، مڑ میں جھٹ ویکھاں بھئی تندوری تپے، مڑ میں وچ پھلکے لاواں۔ ایہہ تاں اپنے گھر دی دھپ ہے تے گھر دی دھپ ٹھڈی ہوندی ہے۔ جیویں توں میرے پیکیاں دے بارے گل کیتی ہے نا، میرا دل نہیں آہدا پیا تینوں میں شام تائیں روٹی دیواں۔ تے میں گھر آیا یا میں تھانے آ گیا جیہڑی سزا مینوں ڈھیندی پئی؟ ایہہ تھانہ ہی ہے جدے توں آ گیا۔ آ، صحیح گل ہے، میرے واسطے تاں تھانہ ہی ہے۔ چل اٹھی میری سوہنی، اٹھی، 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 اٹھی۔ کدے اٹھی کے جاواں؟ 57 چا بنا مڑ۔ میرے پیکیاں کوئی نہیں ڈاچیاں گھلیاں ہوئیاں بھئی ایتھے لمبو پئے ہوئے ہن۔ اچھا، ہن بس وی چا تار، اٹھی بنا تے لایا۔ جیہڑے انہاں تے درخت لائے ہن، جتھوں میں کھوہ کے تینوں میں شکنجی بنا دیواں، اک او دھی دیون، اک گھروں او اپنے جگر دا ٹکڑا دیون، تہاڈے آ کے اگوں من پکاون، کپڑے دھوون، تہاڈی خدمت کرے تے مڑ وی میرے پیکے بھیڑے، میرے پیکیاں نوں توں ہر ٹائم۔ توں چپ کرنی ہے یا میں مدھنا چھت لینا تے مڑ اس آسے میں چواڑیاں تیریاں سجا دیونی۔ توں مینوں ہتھ تاں لا۔ ہتھ تاں لا، میں پیار نال بیٹھا ہاں تے توں ادا دا ودھی جانی۔ توں جیویں اگاں مینوں ودھایا تے میں ودھنا کوئی نہیں۔ مذاق پیا کرنا تیرے نال۔ جا اٹھی بنا تے لایا۔ اگاں میرے پیکیاں دی گل نہ کریں، مینوں بہوں کاوڑ چڑھدی ہے۔ اچھا، آ ویندی پئی۔ چل ہن اٹھی۔ تینوں پتہ ہے، تیرے سوا ہور کون؟ بہوں ڈھیر سارے ہن نے۔ ہیں؟ بہوں ڈھیر سارے ہن نے۔ اور تیرے رندا تاں کوئی وی نہیں۔ جا۔ میں نہیں، ہن کاوڑ چڑھی کھلی۔ ہن سی او جا سفارا دی ددے طرح مڑ لیٹنا شروع پئی کرے۔ ہن مڈھوں نوں میں من تینوں پکا کے دیواں، اتھاں ہی دھپ تے۔ میں بند کریندی پئی تے کمرے نوں اندروں کنڈی لا کے سوواں ہاں۔ ہن ٹنگی توں اتھاں ہی۔ او گل تاں سن، ہاسا پیا کرینا۔ ایہہ کیہڑی گل دا ہاسا؟ بھئی جیلے تینوں میں کوئی شے آکھاں، کوئی کم آکھاں، توں بھج کے میرے پیکیاں ول جانا، ایہہ تیرا ہاسا ہو گیا۔ توں مینوں تے چھڈ، میں اپنے پیکیاں ول جانی آں۔ واہ۔ کوئی ہور لیا کے بہا لے، جیہڑی پیکیاں توں بنا، جنہاں دا ماں پیو سر تے کوئی نہیں۔ تیرے اتے 3.5 لکھ روپیہ لایا ہویا، تیرے پیو تے بھرا اصل چاہندے دا مال وی لیا میرے کولوں۔ تے سارا بھانڈا جیہڑا ہا، ہر شے، او وی اساں تھیا لئی اے۔ چنگا کیتا آنے، انہاں بہوں چنگا کیتا۔ میں تے آہنی آں، جیہڑے انہاں لاکھ شاکھ تھوڑے بہلے اپنے کولوں بھرے نے، جیہڑے اپنے ٹبر نوں روٹی کھوائی، او وی تہاڈے کولوں پیسے لینے چاہیدے آ۔ اگر توں بعد میرے پیکیاں دی توں گل کریں، نہیں تے میں تیرے نظر کونی آونا۔ کلا ہی اس گھر وچ گھمدا وتسی۔ واہ، ذات دی توڑ ترلی، سدھیراں نوں جپھے۔ ہن نا، توں چاہندا کی؟ توں چاہندا کی؟ توں چاہندا کی ہے؟ ہاں؟ توں چاہندا کی ہے؟ نہیں، میں اونج گل پیا کرینا۔ توں کیہڑی گل توں گل کرینا ہے، ہاں؟ توں چاہندا کی ہے؟ اگر توں بلا تے یہی متھا۔ میں پیا۔ پتہ، میرے پیکیاں دی کوئی گل کرے، میں نہیں اس بندے نوں میں قتل کر چھڈاں۔ توں تاں سی ڈی توں اساں سے ہتھ ریتی ڈوڈی دی مرا چا۔ موڑ، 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 موڑ۔ توں تیرے ہتھ کم کوئی نہیں کردے، تینوں پتہ گناہ ہے مرد تے ہتھ چاونا۔ ایسے اس میں بوتل چائی اے۔ ہیں؟ ہاں۔ اے تاں دس نوں توں تاں ڈاند چھت لیسیں، میں مرد تے ہتھ چاونا گناہ، سوٹیاں نال کجھ نہیں ہوندا۔ نہیں، سوٹے نال کجھ نہیں ہوندا، صرف ہتھ دا گناہ کہ ہتھ نہیں چاونا۔ اچھا جا۔ ہن توں پچھوں مینوں کوئی سڑی ہوئی گل کیتی۔ او سڑی ہوئی نوں سڑی ہوئی دال میں تھی کرنی۔ توں بڑا بکدا پیا، توں بڑا بکدا پیا ایں۔ میں بہوں سوہنا ہوندا ہاں۔ اے تاں اماں دا بیڑا بڈا، اس ونڈویڑی دیاں لتڑی تندوری سٹیاں۔ او سارا دھوں میری جھلی اڈی ہوئی آ تے میں اوتھے ہک لت نال جھوٹے پیا لیندا۔ تے او تاں میں کالا ہو دے۔ او کالے بندے نوں ہوندے، جیہڑا تینوں دھوں پیا، توں ہن سڑیا ہویا، اندروں وی کالا ہے تے باہروں وی کالا ہے۔ دھوتا ہویا نہ ہووے تاں۔ ہک سکھ دے گھر دا کرو، ہک انہاں دا من پکا، انہاں دے کپڑے دھو، اتوں پیکیاں دیاں گلاں سنو۔ دی باندری انج جو نچدی تھلی ہے، تھلو، تھلو، تے او آٹا دون چھڈ۔ توں کی ہے؟ توں تاں رچھ ہے، رچھ۔ مینوں بہتا کوئی نہیں اوکھی۔ ہن توں مینوں کی آکھے؟ باندری میں نہ آکھی۔ او نہیں، قلندراں دی باندری آکھیا میں۔ توں قلندراں دا رچھ، توں قلندراں دا رچھ۔ توں یہی پسلیاں بنے میں۔ اگر توں میرے نال گل کرسیں نا، اگر توں میرے نال گل کرسیں، میرے پیکے دے بارے گل کرسیں۔ او نہیں کریندا۔ آکھ میرے، جیہڑے میرے پیکے ہن، تیرے مکہ مدینہ تے جنت ہن۔ او میرا سارا سوچ ہے، ہن چھڈ۔ تے خبردار اندر کمرے چ لت رکھے، پکھا پہلے بند کر لواں۔ او گل تاں سن، تیرے گناہ دی سزا ہے، پکھا ہی بند پئی کرینی۔ آ جیہڑا سوئچ اے نا سوئچ، ہاں۔ اے میں پٹ چھڈنا، پکھے منڈھوں لگا ہی نہ، ایتھوں تار کٹ چھڈنی۔ آ نپ کے بہو اس نوں، تینوں بجلی پوے تے پھڑکے۔ تے ایڈی دجدی پئی ہے تے لوکاں نال پتہ لگدا پیا، بجلی رس تے پئی ہے، رس لگدا دیا۔ ایڈے ایکسیڈنٹ ہویا، دو سوانیاں تے ترائے مرد لدے دے۔ تدی تاں اللہ سوہنا انہاں چ نہ لائے، اسی تلوں تیری سوانی تے پائے دئیے۔ میں انہاں وچوں نہیں موں۔ ہاں؟ میں انہاں میں بندے دا رڑا کڈھ کے، ہاں، ان بالکل کولا کر کے، ہاں، ایشو دا ریڑھ کے جاندا ہے، قبر دی کندھ تائیں پہنچا کے ممنی ہاں۔ اے بلا خدا دی، توں تاں موچیاں والی ڈین ہے۔ توں کی ہے؟ توں کی ہے؟ توں کی ہے؟ نہیں، نہیں، میں اونج گل پیا کرنا۔ میں بالیا کہ ہک ستو دا توں ناں نہیں لونا، ہاں۔ ہک ستو دے بوہے تے نہیں جاونا، ہاں۔ ہک اودے توں ذکر کیتا، میں تیرا خون پی چھڈنا میں۔ او میرے ساتھ ہی پیتی بنی ہے۔ او میرے ساتھ ہی خون، توں تے جس دن دی پرنی تے آئی آ نا، ادوں اتنا مینوں معلوم ہویا بھئی میں تاں دڑے نوں ہتھ لا۔ نہیں، اس ٹائم تے بڑیاں گھمراں ماریاں نا، ہاں، میری شادی ہوندی پئی، سمرو نال شادی ہوندی پئی۔ اوتھے اک سارے دا مگر لگے، میں ملی اے سمرو۔ او، مینوں ادوں اتنیاں لد دئی ہوئیاں نظریاں لا تلو۔ او اس نالوں تاں مینوں بھرا جیہڑا ہے نا، تھانے دے چھڈیندا تو تسرا۔ تے ہن تھانے اچ ہی نا؟ ہاں؟ ہن تھانے اچ ہی نا؟ ہاں، تھانے ہی ہاں۔ تے مڑ؟ اے ساری عمر دی قید ہو۔ اے جی ساری عمر دی توں قیدی ہے نا، توں بہوں وڈا جرم کیتا میرے نال پرنی کے، تینوں عمر قید دی سزا ملی ہے۔ بے دانتا نہ ہووے تاں، دھوتا ہویا نہ ہووے تاں، گھر ہونا تے اوکھے اوکھے بولنا، ہر ٹائم ٹے ٹے کردے رہنا۔ اور نہ لگی۔ ہاں، تیری زبان تے فالج پوے۔ ہاں، دوندی ہو جاویں جناب توں۔ اور اے میری پسلی بھنی آئی بوتل نال۔ آیا لے۔ ہائے۔ خیال ہے ہن سکھ دا ساہ لیساں۔ آ تے جدوں اٹھیندی ہے، ڈرائی چھڈدی ہے۔ دوپہری پئی کھپنی، ویلے نہ پیا لویں ہا۔ تے پانی میں پیوانا ہوندا تے میں ہی بنھنیاں ہوندیاں نو۔ میں جس ٹائم بنھاں، تینوں بھلا کی مسئلہ ہے، دس نا۔ ایڈا کیوں وٹ رکھی کھلوتی، بھلا کی مسئلہ ہے تینوں؟ جیڑا بھرا نوں رشتہ لے دتا ای، میرے توں سوہنی ہے؟ ہاں؟ ہے وی رنگ دی کالی، نکے قد دی، ہاں؟ او جیہڑا، اے میرا بھرا پرنی گیا۔ میں اپنے بھرا نوں پرنا بڑی سوہنی لیا کے دتی آئی۔ او جوڑے اسماناں تے بندے، نصیب پرنیندے نیں۔ ہن انہاں دا نصیب آ، ہن اوتھے میں کی کراں؟ او پہلے ہی میرا بھرا لوہاں پیا لیندا۔ حالانکہ ہن میں تیرا بہوں آکھیا، بہوں آکھیا، ہن او نہ منے تے دس میں اپنے دم نوں پٹاں یا میں تینوں آکھیا وی ہائی بھئی چلو میں تے او تیرے بھرا دے گھر آ جانی آں، میں تہاڈا گھر سنبھال لے۔ توں آکھ نہیں، میرا بھرا مندا ہی کوئی نہیں، میرا بھرا آہندا میں اوہ لاونی ہے، اسے تے ڈلیا کر۔ کدی توں اونوں آکھیا بھئی میری وی من لا؟ او کرنا ایویں ہی آ، تیرے نال ہی کرنا سو۔ بس مڑ ہن دس، او منتاں تے ترلے کرن لگ پیا۔ تے نالے آوانڈ گوانڈ وی آکھیا بھئی ہوندا جو دل ہی نے، بعد وچ کوئی ہور کارنامہ کر۔ ہاں، صحیح گل، آنڈ گوانڈ نوں تے توں مناونا ہویا جا اونوں پچھنا ہی گل۔ میری تے توں انج روڑی دے اُتے چا کے سٹ دتی کہ میرا دل کوئی نہیں، میں انسان کوئی نہ موں۔ میں تینوں جا کے ترلے کیتے ہن، تیرے پیراں تے ہتھ لائے ہن، بھئی میرا رشتہ لے لے تلو کان۔ ہن میری واسطے اگ تے کدھ آلا مسئلہ بنیا کھلوتا۔ ہن او بھرا تے توں وی دپے ریاری کائی نہ، پر میں اونوں سایا آکھیا، ہن دس او آہندا میں جے ایندے نال نہ ہویا تے میں اسلام آباد بھگ جانا، میں تہاڈی اکھیں دے سامنے۔ ہلا، ہن لے کے رجیا بیٹھا نا۔ اگلے دن میں اونوں ویکھیا اتھا بنے تے کٹدی پئی آئی اس نوں۔ چنگا نک بھندی پئی اے، تے انجے بھن جا تہاڈے نک اس نے۔ ٹھیک ہے نا؟ میں ویکھ لیا، میں پروں آمدی پئی ہم نسیمو ولوں۔ اس مڑ ایہہ گل مینوں کائی نہیں دسی۔ ہن جو مریندا کٹیندا یا جو بھی ہے، میں تاں نہیں نا دس سکدا، اپنی مرضی کیتی سی نا۔ اگر میں کیتا ہوندا تے مڑ اس میرے اگے۔ توں بڑا سیاݨا ہے، توں جیہڑا ہے نا، توں ہے تاں اسے دا بھرا، توں بہوں سیاݨا، توں لالچ کیتا اس دہیج دا، ادھروں دو مجھیاں نہ دتیاں نال، تے میرے کول ویکھ ماشاءاللہ مال وی ہے، 2 کلے زمین دے وی ہن، ہاں؟ کی میرے کول کجھ وی نہیں؟ ہن میرے نال توں ایویں شروع ہوئی کھلوتی تے ایویں بحث بنائی کھلوتی۔ ایندے وچ میرا گناہ کوئی نہیں، میں بار بار پیا آہنا میرا گناہ ایندے وچ کوئی نہیں۔ تیرا سارا گناہ۔ جے توں بھرا نوں آہندا منے نا، توں اونوں منایا ہی کوئی نہیں۔ او منایا کتے لعنتی نوں، سا منتاں کیتیاں نو۔ کتے نوں منتاں کیتیاں جی، میں بڑی ہیر لے کے بھرا نوں دیندا پیاں، بڑی سوہنی ہے۔ چلو میں کالی سہی، جیہو جی وی سہی، تہاڈی خدمت تاں کردی نا۔ دو واری اونوں باہر لے گیا، پھرایا ٹرایا، ایہہ گلاں کردا گیا۔ مڑ جیلانی ہوٹل تے گئے آں، اوتھے جا کے کھانا کھادا۔ مڑ مڑ تلو نوں آکھیا، ویکھ لا، اجے وی ویلا ای، اجے وی ویلا ای۔ ہن اوتھے میں سر سڑاواں؟ سر سڑاویں۔ ہلا تے مڑ میرے کول کی کردا کھلا ہے؟ اگے جا جدے جانا پیا۔ ہن توں انج نہ تعلق مکا، اللہ دا ناں ای۔ ہن ایہہ کوئی، میں تے کتنی واری تینوں آکھیا بھئی ہن نصیب چ نہ، اللہ کرسی تیرا پتہ نہیں ایندے نال وی چنگا ہو جاسی۔ میرا ہووے نہ ہووے، تینوں مسئلہ ہن کی ہے؟ میں انجے وی بیٹھی رہساں۔ اچھا بابا، اچھا، تے ہن میں آپی تلو دیاں یاداں چ جیندی رہساں بس۔ نہ مکا، رشتے نصیباں دے ہوندے نے، تے کجھ ویکھ۔ اے تعلق ادوں دے مک گئے جدوں ڈولی اس ہیر دی گھر وچ واڑی آئے تساں۔ صحیح ہے، بس صحیح ہے۔ ادوں ویکھ، آ وی جے میں وسن دے چھڈاں تے میرا وی ناں فرزانہ نہیں۔ میں اس نوں اجاڑ کے رکھنا تے تلو نال میں پرنیسنا۔ میں تے اتھے وی 2 دن رہنا ہے، مینوں تے نہیں پتہ، بازاروں وی ہونا ہے، کپڑے وی لینے۔ کی حال؟ شکر الحمدللہ۔ اے انج ہتھ سار، انج، انج اتھ لو۔ آواز گواہ جان چے۔ اوئے ایدے آ جا، دھپ پئی بڑی۔ کدے؟ او آ جا، بیماری ٹتری ہے، پتہ نہیں تھی آہدا۔ ہاں۔ ہاں، مہندی لت ترٹ گئی آ تے او ڈگ ہویا ہم۔ میں ساریاں دیاں تروٹ جاویں، سانوں تے ڈتی تھلا۔ اودو ہٹ کے آیا تے پھر نے پچھوں چھڈی پر نہ لئی۔ ہاں۔ اے آئے بہن ہے تے جوانی کی جائی۔ اے تیری پھوپھی میری سوانی ہے۔ چون دی گئی ہے بھائی۔ ویہدا انج جویں تہاڈی تھڑی ہوئی ہے، ایہو جہی تھائی۔ تھڑی ہوئی نہیں۔ ہاں۔ توں اے ویکھ لویں، تیرے کول نہ کھڑی جاوے۔ کی مطلب؟ سوانی کدیں ویکھی ویکھی لگدی ہے گل۔ بھائی تاں توں لوندیاں لاہن والے ہو۔ سوہنی دل کسے ویلے تر لئی تر۔ میں آنا ویکھی ویکھی لگدی، ہن گویر تے نہیں پیا ہوندا۔ کیویں؟ اینوں میں کدے ویکھیا ہے۔ ہن میں گویر تے تھے کریندا وناں۔ کدے تینوں بھلا یاد ہے، میں کدے ویکھیا ہویا؟ نہیں، میں تے کوئی نہیں ہو جو لنگور میں کدی۔ جدوں لاہور لتھے آں ٹیشن تے، ہاں۔ لیٹریناں دے اڈے تے ایہو جیہا بیٹھا ہویا۔ اوئے نہیں، اوہدے نہیں سو ویکھیا۔ اوہدے کدے، تیرے بھلا پیکے کتھے؟ میرے پیکے سرگودھے دے۔ ہک بھرا ساویں تھلا سوں۔ اوئے نہیں، او میرا بھرا والا کن نہیں بندے، نالے کسے چھوہر نوں میں اج تک بھرا نہیں سدن دتا، پلوتا ہوندا ہے۔ صحیح۔ سرگودھے میں تے ویکھیا ہی کوئی نہیں، اوہدے کدے ٹکری ہوویں۔ کراچی؟ کراچی وی میں کوئی نہیں ویکھیا ہویا۔ ملتان؟ کوئی نہیں، بیریاں والے تے کدی آئی گئی ہیں۔ بس، ڈڈواں تھو دے وچ رت ماری تھلے۔ امبو والے تے، پھلائی تے کدے ٹکری ہووے۔ یا ٹھٹھے فتح۔ تے آمدی پئی اے داچا۔ ناں کی دسے؟ سمرن۔ اے تے میں ودھوا، او تے میں آنا ودھوا دے وچ ہک بیلی جیہڑا ریل گڈی نال بھج کے ٹردا تے اے تے اوہدی جوانی دے نال۔ چلیے جا تے پیزا کھاونا لعنتی، میں ٹائم ضائع پیا۔ کی کھاونا نے؟ اسی جاندے پئے پیزا کھاوݨ۔ اے بھلا کی بلا ہوندی؟ اے گول ہوندا ہے۔ اے رنگ کالا ای؟ بس دند کالا ای یا چٹا ہے، توں ہتھ پرے رکھ، ڈبوچ نال دند لئی جاساں۔ اے ساری تیری ہے؟ ساری تیری ہے۔ ظاہری گل ہے، اوہدے نکاح چ۔ تے گل نہیں چھڈیندا، بندے the insult چھمانیاں تے۔ رپھا نہ سٹ۔ رپھا نہیں، میں بولدا چلدا نا تے کھاندے پیندے گھر دا بندہ۔ بھائی، میں تاں اے آہنا، ہن گھر چلیے، متھے لگدا ای خنزیر۔ میں چڑھویا بھئی، میں متھے لگ گیا۔ توں ڈھیر سڑما۔ نہیں، اے بھاویں متھے وی لگن، اج پیزا کھانا ہی کھانا، بازار وی جانا ہے، مینوں نہیں پتا۔ اے کی کھاون دا ہوندا کی ہے؟ آ لعنتیا، توں بے ٹتر کھاون والا بندہ ہے، دہیں نال۔ تینوں تی پتہ پیزا تی ہوندا۔ آ مائی چلیے۔ اے ہن کتنے دن تیرے کول رہنا؟ اے ساری عمر رہنا، نکاح ہویا ہویا۔ تو ملن نہیں آئی ودی۔ چلو جے بندہ تبدیل کرنا ہووی تے میں اسے اتھے ایندا تے او پہلے نال والا میرا۔ اے دس، اے ٹریکٹر ہے جیہدے اتے ڈرائیور چینج ہونا؟ بورڈ تے میں تڈنی تہاڈے تالے منہ والیا۔ پتہ نہیں۔ تینوں تاں دتی تسے نا لعنتیا۔ دویاں دا وی توں بھنجائینا۔ اور بھجا۔ گل سنے نا۔ توں میری اپنے رن دے سامنے بے عزتی خراب کیتی۔ ہن تینوں میں لے وی کھیچاں۔ صحیح۔ تے لے وی ایہو وی کھیچاں۔ وے بس کر وے، اگا نمونے جیہا۔ بے عزتیاں دی کیہڑی بے عزتی ہوندی ہے؟ کیہو جیہے چگل تھے چ ودا ہے؟ میں تے آ نکلی آں، مینوں کی پتہ وے چگل چگل ودے۔ پت تینوں کوئی دے وی تے دھندے مٹن دیونی ہے۔ یا کوئی طلاقی ہوئی دیونی نہیں۔ اسے دی طلاق کرینا تے اسے نال نکاح منڈدا۔ وے، نکر چھڈ دے گا، ٹنگی کھلو۔ کیڈی اتھے گرمی ہے، پہلیاں گرمیاں ہن میریاں۔ او گھر اچ کیڈا سکون آ، اندر پیا رہنا پکھے دی ہوا تے۔ اتھے بجلی وگ جاوے تے نا جے بندے موت دے کھوہے درک چا ماری ہے۔ ستے پئے ہو؟ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہے تو رنگ دی سانولی ہے۔ تیرے ہتھ کڈے سوہنے، تیرے بول کڈے سوہنے، تیری آواز کتنی اچھی ہے۔ میں بھالی تہانوں پہچانیا نہیں۔ مینوں پہچان جاسیں، میں وی اتھوں دی ہاں، کوئی نہیں دور دی۔ اچھا، اچھا۔ ہاں۔ اتھے اچ ہی رہندے؟ ہاں، میں اسے تھاں چ۔ میں آکھیا چلو ہوئی جاواں، جاندی پئی ہاں تیرے بوہے کول لگ کے۔ نہیں، اچھا کیتا نے، میں پتہ اتنی باہر نکلی کدی نہیں، تے جلدی جان پہچان ہے کوئی نہیں۔ کیوں، کیوں نہیں جاندی امنی باہر؟ بس اک تے گرمی ہے، اس وجہ توں باہر نہیں نکلیندا میرے کولوں۔ تے توں میرے لے آ جایا کر، میرے کول تے ایئر کولر، ایڈی ٹھڈی ہوا لگدی، تھائیں ستی رہیا کر۔ او مسئلہ کوئی نہیں، بجلی چلی گئی ہے نا، تے بجلی دی وجہ توں باہر بکین دے ہیٹھ منجی گھتی ہے۔ ہاں۔ تے او میں گرمی بہت لگدی پئی ہے۔ گرمی تے بڑی ہے، پتہ نہیں اس گرمی کی کرنا ہے۔ دل کٹدے نے اس گرمی چوں۔ بہت زیادہ۔ تلوں آندا ہے تے مڑ او نل جانی کتے موٹر تے نہا آندی آں۔ نلکے تے پانی وی تتا ہے، اتھے نہاون کان وی دل نہیں کردا۔ پتہ نہیں کدے نکلے ہوئے آ۔ اللہ۔ تلوں نل جانا ای؟ ظاہری گل ہے، گھر والا۔ اک گل میں تینوں دساں نا، ماشاءاللہ توں اج سوہنی ہے، لیکن اک دکھ مینوں بہوں لگ گیا تیرا۔ خیر ہووے شالا، کی بنیا؟ اجے اینوں اڈیکدی رہنی ہے، ایہدیاں کیہڑیاں کرتوتاں اچھیاں نو۔ کیوں، میرے گھر والے کی کیتا؟ او تے میرے نال بالکل ٹھیک ہے، ہسدا ہے، کھیڈدا ہے، میری ہر تیرے نال بالکل ٹھیک ہے نا، تے تینوں ایہدی کرتوت دا پتہ لگے جے توں باہر نکلیں۔ ماہ نور، ماہ نور چھوہر اتھے دی۔ ہاں۔ اس دے نال سیٹ ای۔ نہیں بھین، بس کرو، ایسی کوئی گل کوئی نہیں۔ میں تے اج تئیں نہ اس میں کدی ذکر کیتا، جے ہوندی تے تو سوہنی بواں۔ تو جدوں اونوں چھڈنا نہیں، اوہدے کولوں اٹھنا نہیں، اس ٹائم وی شاید اسے دے گھر بیٹھا ہووے، توں اتھے انتظار کردی بیٹھی ہیں۔ اس دا جدوں اوہنے پچھا نہیں چھڈنا تے تینوں ٹائم اس کی دیونا، لے کے کی باہر نکلنا ہے؟ ہاں؟ میں جھوٹی آں؟ لگی جاویں آ جیہڑا تھیندے نی وچ ساڈے گھکا گھکا واجد۔ گھکا؟ ہاں، واجد، کالے جے سانولے جے رنگ دا چھور اے۔ اچھا، اچھا، اوہ کدے سانوں ٹکریا وی آ۔ میں جاندی کوئی نہ، کیونکہ اتھے نویں آں تے گھکا جویں ہاں، ہاں، بولدا پیا۔ ہاں، ہاں، اوہ اسے نوں چا پچھیں، اوہ تینوں ساری دسیسی گل۔ اوہنوں سارا پتہ ای۔ ٹھیک ہے نا؟ میں آکھاں بئی تینوں بڑا وٹی وٹی کے گل کردا پیا تے تلو ہن جھٹے بعد کوئی گل ولا کے کردا بئی ایہہ گل نہ کوئی کرے۔ تے اسے دی وجہ توں وی میرا کوئی بھیت نہ کھول دیوے اس نوں، کیونکہ ہر گل دا ایہدی دا پتہ ہے۔ تیرا ناں کی میری بہن؟ ہاں، میرا نام فرزانہ ہے۔ میری بہن فرزانہ۔ ہاں۔ جے میں گل اوہدے کول لینی پچھ، کیونکہ میرا حق بندا ہے، میں اوہدے کول گل پچھنی ہے۔ ہاں، پچھ لویں اوہنوں، ایہو چا پچھیں۔ آکھیں جیہڑی ماہ نور ہے، اوہ تیری کی چا لگدی؟ اوہ تینوں آپ ہی ویکھیں، جدوں گل کرسی، نہ اڑ کے کرے تے گل کرے۔ اچھا، جے گل ہوئی سچی، تے میں ایہہ وی ہن ثنا لانا کہ فرزانہ مینوں توڑ آ کے گھر دس گئی ہے کہ تیری ماہ نور نال گل ہے۔ جے گل ہوئی سچی میری بہن، تے تیرا بھلا ہوسی کہ توں میرا بھلی میرا ناں نہ لویں، تے میں تے تینوں دسنا، تیرا بھلا سوچیا تے توں نہیں، میرا توں مینوں دس ہو بئی تیرا ناں میں کیوں نہ لواں؟ میں جو نکلدی نہیں اتنا باہر، مینوں مڑ کے دساں، توں میرے گھر توڑ آئی ہے۔ گل سن نا میری، توں اوہنوں اتنا کو چا پچھیں نا، جدوں آکھ دیوے ہاں ہاں ہے، تے سمجھ جاویں بئی ہے چھویر۔ میرا ناں لیسیں اور اتھوں لگا جاسی آ تے اوتھے جا کے میرے گھر رولا چا پیسی آ، ایہو جی، ہاں ہاں، توں کیوں میری زنانی نوں دسی اے گل، انج تے انج، میرے بھیت توں کھول چھڈے نو۔ انج تے تینوں اس دسنی کوئی نہ۔ میں قسمے توں بہوں معصوم جئی آں، میں تیرا بھلا سوچیا۔ میں تاں دسنا تے توں ہن اگاں چا دسیں، میرے گھر وی رولا، ہیں؟ ٹھیک ہے میری بہن۔ ہاں۔ پانی شانی پینا ای؟ نہیں، میں پانی پی لیا ہے۔ اتھوں لنگھی ہے نا، موٹر چلدی پئی ہے۔ منہ ہتھ وی دھوتا، بڑی گرمی آہی۔ تے میں آکھیا چلو ملی وی جاواں۔ ٹھیک ہو گیا۔ ہاں، چل ٹھیک ہے۔ بہہ نہیں تے بہت جھٹ، کوئی مسئلہ نہیں، آئی جو ہے۔ ہلا تے مڑ بہنی تے ہاں، مینوں کی کی شے دتا مڑ ماں پیو تینوں؟ میرے ماں پیو الحمدللہ سارا جہیز وی دتا انہیں۔ ہاں۔ تے ہور جتنے جوگے ہن سارا کیتا انہیں۔ اچھا، اچھا۔ ماں پیو دا جتنا فرض ہوندا۔ ہاں جی، انجے گل، غریب ماں پیو کی دینا ہوندا مڑ۔ دسو بھلا ہن تہاڈی کیہڑی لڑائی ہے؟ بڑا نکی نکی گل توں وی لڑ پوندے ہو۔ ایہہ نکی جیہی گل ہے؟ ہیں؟ ایہہ نکی کدی وڈی ہو جانی تے تہاڈے پھوٹے پے جانے۔ او میرا بھرا، جیہڑا بندہ غیرت مند ہوندا ہے نا، اس توں نہ نچی برداشت ہوندی ہے تے نہ وڈی گل برداشت ہوندی۔ او نہیں ہوندی، درگزر وی کرنی ہوندی ہے۔ بڑیا کوئی ویکھیا کرو، تہاڈی کتھوں تے آواز آئی ہے، شریک تاں اگے ویہندے پئے ہوندے نیں۔ بہرحال اج میرے ہتھوں بچ گئی ہے۔ تے ہن جس طرح گل ہوئی نا، ہن ویکھیں میں کی کرے نا۔ اللہ دا ناں ای، میرا نکا بھرا ہے تے پتر اے میرا، تے میں نہیں چاہندا بئی مڑ ایہہ دسو۔ جیہڑے چاواں نال کیتے ہوندے نیں، جے بندہ پھٹ جاوے نا تے مڑ آنے دا نہیں رہندا، نہ اوندا اگلا پہرا تے نہ پچھلا پہرا، نہ اگلا رکھنا نہ پچھلا، تے تینوں وی مڑ کسے نوں دینی۔ واہ، مینوں کسے نے دیونی، میرا نتھ بندا، میں لنگڑا ہاں۔ او لنگڑے دی گل نہیں، بڑیا سبیل آپاں تے چنگی ہوندی ہے۔ ہیں؟ آپاں تے رل ایہدے جیہڑے کارنامے نیں، ہن سچیا رل بہن دے۔ جیہڑی ہوندی نا سوانی، اوندے چ کول ہوندا مانگواں۔ آ آندے نیں کھتی چ۔ میں تاں انہاں ہتھاں نال ڈانڈاں پھریساں ساری ٹنڈ تے۔ کسے آکھیا عورت دا کول کھتی چ ہوندا، کسے آکھیا گٹے چ ہوندا، دوئے آکھیا تسی دوویں چ گالو۔ عورت چ کول ہوندا ہی کوئی نہیں، او اپنا صرف استعمال کریندی۔ تے کجھ آپ درگزر کرنی ہوندی تے کجھ آپ چپ میں تاں ہن باہر نکلن دا نہیں رہیا تھلوں۔ میرے واسطے تھوڑی بے عزتی، جیویں مینوں پتہ لگا۔ تے مڑ تینوں وی روکدا ہوں، تینوں آہندا ہوں، آ فرزانہ لے لے، فرزانہ لے لے۔ او تیرے نال پیار کر، توں آکھیا، نہ، او تاں میں، اونوں تاں بعد چ۔ اوئے اللہ بیڑا بوڑو، میں تے ہی لینی۔ ہلو۔ آ میں ڈٹو چوا۔ گل سنو۔ میں ایدے آں۔ جال توں جلال توں، آئی بلاں کو ٹال توں، جال توں جلال توں، آئی بلاں کو ٹال توں، جال توں جلال توں، آئی بلاں کو ٹال توں، جال توں جلال توں۔ اے ست قرآن، ہتھ کتیا بے ایمان، آسے پاسے ست قرآن، ہتھ کتیا بے ایمان، آسے پاسے ست قرآن، ہتھ کتیا بے ایمان، جال توں جلال توں، آئی بلاں کو ٹال توں، جال توں جلال توں، آئی بلاں کو ٹال توں، جال توں جلال توں۔ اے ویدانتیا، اکو واری شروع ہو گیا، کی اے میں بلا؟ تیرے تے ویکھ کے مینوں ہاسا آندا پیا۔ پسینو پسینی ہویا کھڑا، تینوں کدی نہیں کسے انج آواز دتی۔ میں اس بیٹھک چ ایڈا کوئی نہیں بندہ آؤندا جیہڑا مینوں سد مارے شوانی، تے میں پہلی واری کسے شوانی مینوں سد ماریا تے تاں ہی تو نا تیرے پیراں ہیٹھوں زمین نکل گئی۔ نکل گئی۔ ہاں، صحیح ہو۔ کیویں آئی ہیں؟ میں تیرے نال کم آ۔ ٹلو ودا ہے گھر؟ نہیں، کوئی نہیں ودا، باہر نکلیا۔ کم آ مینوں وی اوہدے نال، میں تے تہاڈے گھر جاؤ ہاں۔ کی کم آ تینوں اوہدے نال؟ او دسن دا نہیں، بھیڑا لگدا ہے۔ کسے بندے دی گل اگاں کریوے تے او نہیں چنگی گل ہوندی۔ اللہ، توں مینوں کوئی نہیں گل دسنی؟ او نہیں، او نہیں وی دسیندی گل۔ توں مینوں دس کی گل ہے؟ او پرانی گل ہے۔ نہیں، کیہڑی پرانی گل ہے؟ کی تینوں ٹلو نال کم آ؟ ہن جی دسن لگیاں وی اپنی بے عزتی ہے۔ نہیں، کیہڑی بے عزتی؟ اس کی انج کیتا ہے؟ راتی گھر کوئی نہ نا ٹلو۔ نہیں، ٹلو پانی تے، ہاں، پانی لاون گیا ہویا۔ اوڈے نہ یا لاون گیا۔ کدے آ؟ ایتھے میری بیٹھک چ لیندا رہیا۔ بیٹھک وچ؟ ہاں۔ بیٹھک چ تھک کے آ کے ستا ہونا ہے۔ نورو نہیں، نورو۔ تینوں نورو سیالنی دا کوئی نہیں پتہ؟ ماہنور سیال۔ نہیں۔ اوہدے نال نکیاں لا دا فٹ ہویا۔ تے جے اوہدے نال فٹ ہویا تے مڑ میرے نال اس کیوں اے اوہنوں پتہ بھئی۔ میں تے گل کیتی آ تے میری گلوین نپ لئی اس راتی، اس آکھیا، توں اوہدا ویراگی کدوں بن گیا؟ تے چاٹ وی مار دتی اس مینوں۔ تینوں ماری، توں آکھیا میں سمرو نوں دسنا۔ میں کہیا میں تیرے گھر دی نہیں دسنا، ایڈی سوہنی سنکھی تیرے گھر دی ہے تے توں اس نوں لئی ودا۔ تے اس نپ گلوین لئی تے میرے منہ تے چاٹ چگٹی اس۔ آکھیا توں اوہدے نال زبان ساجھی کیتی تے میں تینوں کتیاں اگے چا سٹنا۔ ہر بندہ تے نہیں نا غلط ہو سکدا۔ ہن توں وی پیا نا۔ راتی قرآن چوایا نورو، اس آکھیا مینوں سٹسیں تے ایہہ قرآن کھڑکا کے سٹسیں، اس آکھیا اوہنوں چھڈ دیساں تے اوہنوں چھڈ نہیں نا چھٹدی اس توں، تے مڑ اس ٹائم اوہنوں اے چھڈیا نہیں مانگا سو۔ اوہنوں تے مڑ میرے نال کیوں شادی کیتی سو؟ میں تے اوہنوں سنیہا دیونا پئی بیاہ دی آ جیہڑے کپڑے لے کے دیونے، اینی میں بازار پئی جاندی ہاں تے مگروں آ جاویں۔ آئے ہن نورو گئی ہے، میں تے او تے اوہنوں دسوں ہاں۔ اچھا، نورو بازار گئی ہے تے ہن توں سنیہا دین جاندا پیا، میں جاندی پئی ہاں گھر۔ ہن میں گھلدی ہاں نورو دے مگر۔ پکا پکا نورو دے ہی مگر جاسی۔ ہن میں وی اتھے کسے نال ٹرساں پھرساں، اوہنوں وی میں ساڑساں جے میرا ہاں ساڑدا پیا ہے۔ میتھوں بہوں سڑدا ای، نکیاں لا دا بہوں سڑدا ای، بیلی بناواں اس توں سڑنا، بنتے دے تلے نے تاں سڑنا۔ بکری اک میں چنگی رکھ لئی، اوہدی بکری سوئی کوئی نہ، میرے دو پھل چا دتے تے اس توں سڑن لگ گیا تے رکھاں لین وگ گیا۔ میتھوں تے اتنا سڑدا ہے نا۔ میں تے تینوں دسنے کوئی نہ، منہ چوں نکل گئیاں نے، اوہنوں کوئی نہ کریں۔ اتھے جا بدنام اچھا میں۔ کوئی نہیں خیر، جس ٹائم اس میرے پلے ککھ نہیں چھڈیا تے میں اوہدے پلے کیوں چھڈاں؟ تینوں کیہڑا کم آ؟ میں تیرے ول آئی آں کم، پر ہن مینوں کم کوئی نہیں۔ جیہڑا کم آ، او ہو گیا۔ فرزانہ مینوں آکھیا بھئی جس ویلے تینوں ٹکرے توں نورو دی گل کرنی کر سٹی اے، ہن جیہڑا نا کم ہن ہو ہی جاسی، امید اللہ نال ہے۔ اے تے اس کول میں وی نہیں رہن دینی، ایڈی سوہنی سلکھنی تے سانولے رنگ دی مٹکیلے نظراں۔ اے آواز کیڈی سوہنی، جیویں اے کو کو کور کور تے نہیں، کو کو ہوندی اے کوئل جیہی دی۔ ویکھ، ویکھ ستا پیا، تھکا ہویا رات دا۔ اٹھی وے نا اتاں۔ اتاں اٹھی۔ اتھی بلا ہوئی ہوئی۔ جے تینوں تھکیڑے چڑھے ہوئے ہن نا، پوری پوری رات جیہڑا بندہ نہ سوے، انج ہی منہ دھو کے سمدا ہے پوری پوری دیہاڑ۔ تے میں پانی لاون گیا ہویا۔ جیہڑا پانی توں لاون گیا، مینوں اس گل دا پتہ ہے۔ او جیہڑا گھکا جیہا، اوہدی بیٹھک وچ پانی لاون گیا ہویا۔ او تیرا ماما دھتا ہے جیہدی میں بیٹھک میرا ماما کوئی نوں گھکا، میرے مامے سارے الحمدللہ ٹھیک ہے۔ بکواس نہ کر۔ بکواس میں نہیں کرندی، بکواس تھے والے کرندے پین۔ او جنوں پوری رات لے کے بیٹھا رہیا۔ جان چھڈے نا، جوتا چھڈ۔ کیوں چھڈاں تیری جان؟ میں سچی گل دس۔ سچی گل دس۔ او اس ماہنور نوں توں بیٹھک وچ لے کے بیٹھا رہیا۔ او تیرے کول نہیں چھٹدی تے پر میں چھڈ۔ میں چلو ٹھیک ہے۔ توں میری دھی، توں میری بہن، توں میری دھی، توں میری بہن، توں میری دھی، توں میری بہن۔ ہن میری جان چھڈ۔ گل سن میری، میرے پیکیاں گل کیتی آ کہ تینوں اسی پرنا کے گھلدے پئے آں، ڈولی جاندی پئی، تیرا اودوں جنازہ آوے، میں پچھاں کونی ہٹنا۔ میں اسے تھیں چ رہ کے کسے نال نکاح کر کے تیرا ہاں میں ساڑساں۔ کیا ویکھ میں ودی ہوں۔ او جا تے چاں نال نکاح کر لا، میں تیرا تتل تے اتراں جے ہل بدھ دا بتا۔ توں اس لنگوری نال جا کے نکاح کر لے، او جیہڑی نورو نورو ہے، توں اوہدے نال جا کے نکاح کر۔ میں آپے کر لئی۔ توں جو نال قسماں چائیاں ہوئیاں نی، وی میں تینوں نہیں چھڈ سکدا، میرا کیوں بیڑا غرق کیتا ای؟ اوئے ہن تاں میں تینوں چھوڑ دتا، ہن تاں جا۔ جاندی پئی آں۔ پر آ ویکھ، تھیں چ سی، تھیں چ کسے نال ٹر کے میں تینوں وکھائیساں۔ توں تھیں دے وچ کسے نال ٹریں جے میں دھنی چوں پھیر نہ ٹپایا تاں۔ کیہڑی گل تے توں پھیر ٹپاون؟ توں پیکیاں تے جا۔ کوئی ذری نہیں جاواں۔ جا ویکھیا نا اوداں نوں۔ تے میں آکھیا، جے بندہ میرے نال ٹرن دا تے اس محبوب نال ودا۔ میں تے پیراں دی مٹھیاں وی بڑے چھنڈ۔ ایڈے ہویا۔ اے تیرے نال کیوں ودی اے؟ نکاح کیتا ہے۔ شادی پر نال۔ تے آ تیرے نال کیوں ودی اے؟ میں ایہدے نال نکاح کر لیا۔ کی حال ہے بھائی، ٹھیک ہے؟ توں جیہڑی گل کیتی آ نا، میں ایویں کیتا۔ اللہ۔ تاں سریا ہے۔ کی مطلب؟ صحیح ہے۔ اماں آکھیا، پترو، بھئی یا تینوں کوئی طلاقی ہوئی دیونی ہے تے یا کوئی رنڈے نوں دیونی ہے۔ ہاں۔ او میں آکھیا، کیہدی طلاق کراواں؟ تاں میں جیہڑا نا کوڑ ماریا بھئی اے نورو نال رلے ہویا دوواں بہن بھراواں، اساں کوڑ مار کے ایہدا تیرے کن ڈیلا، میرا ایہدے کن ڈیلا، تہاڈیاں طلاقاں کرائیاں، اوہدا وی سر گیا تے میرا وی۔